بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ کہ اج 6 تاریخ ہے تے کراس مار کے گئے۔ 10ویں، اج 10ویں دا دن ہے، 10واں محرم ہے، ٹھیک ہے نا؟ تے اج تسی کہندے کہ منڈی بند، منڈی بند نہیں ہوندی، تھوڑی بہتی کھلی رہندی ہے، ایہہ نہیں ہوندا، پراپر نہیں ہوندی بند، ٹھیک ہے نا؟ اگے لیکن تسی حالات ویکھو نا، پانی ویکھو، اج بارش بہت آئی ہے۔ ہاں، صفائی نوں وی لگے ہوئے نیں، صفائی نوں وی ویکھو نا، اج لگے ہوئے نیں، ٹریکٹر آیا ہویا، صفائی دھڑا دھڑ کیتی جا رہی ہے، لیکن بارش بہت ہے، ٹھیک ہے نا؟ بارش اتنی ہے کہ ویکھو تسی لوگ کنے گوڈے گوڈے پانی ہیگا تے لوگ، لیکن انشاءاللہ بڑی کوشش کہ صبح تک کڈھ لین گے، کیونکہ اج صفائی والے وی جیہڑے نا آئے ہوئے نیں، لگے ہوئے نیں، شروع ہوئے ہوئے نیں، ٹھیک ہے نا؟ لیکن تھوڑا بہتا لوگ جیہڑا نا مال ویچ رہے نیں، تھوڑا بہتا مال لوگ ویچ رہے جن۔ ہاں جی، دیکھو نا، لوگ اج وی آئے ہوئے نیں، کہ ایہہ نہیں بھئی 10ویں نوں چھٹی ہوندی، نہیں، لوگ فیر وی آئے ہوئے نیں، فیر وی جیہڑا نا خرید و فروخت ماڑی موٹی کر رہے نیں کہ جنی کو انہاں دی گنجائش ہے۔ ظاہر ہے کوئی ونڈن والے آ گئے یا کوئی گھر والے آ گئے یا جنہاں دا نہیں گزارا ہوندا، اوہ فیر آ جاندے نیں، اوہ لے جاندے نیں، جا کے ویچدے نیں۔ لیکن تھوڑیاں بہتیاں چیزاں لبھ جاندیاں نیں منڈی۔ ایہہ نہیں ہے بھئی تسی کہو کہ منڈی بالکل پراپر بند ہوئے گی، پراپر بند نہیں ہوندی۔ حالانکہ اج 10ویں دا دن ہے، چھٹی ہے، لیکن حالات جیہڑے نا تھوڑے جیہے اوہ وی بڑے خراب ہن، کیونکہ بارش تاں اج صبح صبح ہی بارش پے گئی سی۔ تھوڑے بہتے لوگ فیر وی جیہڑا نا آئے نیں خریدن واسطے، خرید و فروخت شروع ہو رہی ہے۔ لالا، کنے دی دھڑی؟ دیکھو، چونسا ہے، 900 روپے دی دھڑی کہہ رہے نیں کہ 900 روپے دی دھڑی جیہڑا نا تہانوں مل جائے گی۔ کیونکہ جیہڑے لوکاں نے کل مال تھوڑے بہتے خریدے ہوئے سی، جنہاں دے ودھ گئے سی نا مال، ظاہر ہے انہاں نے تاں فیر اج وچاریاں نے ویچنا ہی سی، کوئی ایہہ تاں نہیں بھئی انہاں رکھ کے خراب کرنا سی۔ لیکن پانی جیہڑا نا، پانی بہت زیادہ پانی ہیگا اس ٹائم، تاں واسطے لوک نہیں اندر جا رہے۔ ایہہ وکدا نہیں پیا، کیا کریے؟ ایہہ کنے دی پیٹی ہے؟ واہ بھئی واہ، تے توں اج کم وی تاں بڑا مہنگا کیتا ہویا ہے نا۔ 1200 دی ہے۔ ہاں، اوہ نکے نوں لایا ہویا نے بھئی چک چک کے لئی آ باہر، ہیں، اوہ ملتانی نوں۔ دیکھو نا، ایہہ حالات ہے اج دا، کیونکہ اج حالانکہ 10ویں دا دن ہے، اج چھٹی ہے، اج محرم 10ویں ہے نا، تے اج چھٹی ہے، لیکن فیر وی لوگ جیہڑے نا، ظاہر لوکاں نے آنا ہے، خرید و فروخت ماڑی موٹی کرنی ہوندی۔ ایہہ نہیں آ، تیری خیر ہووے شہزادہ لگے۔ ٹھیک ٹھاک ہے، لیکن لوگ اندر نہیں ہے بالکل، اندر دکاناں بند، اندر دکاناں بند ہے، کیونکہ گوڈے پہ گوڈے پانی ہیگا۔ جنے وی لوگ جنہاں کو تھوڑا بہتا کردے پئے نیں، اوہ باہر ہی آئے، سارے باہر آئے۔ ہاں، دسہری۔ کنے دی دسہری؟ سپلائی 1200۔ نہیں تے اج چھٹی نہیں کیتی؟ چاچا، چھٹی کر کے کی کرنا؟ نکے نکے بچے نیں، بچیاں دا۔ بس اصل رولا ایہہ ہے کہ جنہاں دا نہیں سردا، اوہ وچارے آ جاندے نیں ویچن واسطے۔ ایہہ تے گل ٹھیک۔ اج تاں ماشاءاللہ اوہ لگے ہوئے نیں صفائی کرن نوں وی۔ ایہہ 8 دن صفائی نہیں ہونی اج صاحب۔ ایہہ ظاہر ہے جڈی وڈی منڈی ہے، خدا دے بندیا۔ ایہہ وی لوکی اج سارے جنے وی لوکی باہر ہے، ایہہ ملتانی ہے، ایہہ خاص کر ملتانی جیہڑے نا بالکل وی نہیں چھٹی کردے، پتہ نہیں ملتانیاں نوں کیہڑی گل ہے۔ بھکھ مردے پئے۔ یار، اللہ تعالیٰ بھکھ دور کرن والا ہے۔ بندہ کی کر سکدا؟ کچھ نہیں بندہ کر سکدا۔ سارے پراپر جیہڑے نے سڑک تے اس ٹائم آ گئے نے، ایہہ سڑک تے آ کے ویچدے پئے، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ کہ تھوڑا جیہا ویچدے مہنگا پئے نے۔ منشا ظالما، اج تاں چھٹی کر لینی سی یار۔ کی ریٹ اللہ ہے؟ بھائی، 1500 روپے۔ 1500 روپے دھڑی۔ اج تاں چھٹی کر لے، 10ویں محرم ہے۔ کدھر جائیے؟ ایہہ کل دا مال لیا ہے؟ نہیں، نہیں، کل دا مال لیا ہویا۔ نہیں، اج لیا۔ اج لیا؟ اج آیا سی مال۔ بارش دے وچ۔ چلو، سانوں ریٹ تے دس دیو نا سر، کنے کنے؟ 2200 میں 2000 فائنل۔ ٹھیک، ایہہ چونسا ہے جی۔ چونسا۔ لیکن اج ویکھ لو، 10ویں اور محرم الحرام ہے، یا ظاہر ہے اک چھٹی ماڑا بندہ کر لوے نا، اوہ نہیں رل سکدی۔ لیکن ایہہ تیار مال ہے، ایہہ انہاں نوں ضروری ویچنا ہے، بھاویں جیویں وی ویچنا، انہاں وچاریاں ویچنا تاں ہے۔ دیکھو جی، جنے پراپر لوگ آئے نا اندر، بالکل اندر بند ہے، سارے لوگ ایتھے آ گئے۔ باہر نہیں ہیگے، سارے ایتھے آ گئے، ٹھیک ہے نا، سارے ایتھے آ کے۔ ویکھو نا، اجے وی جیہڑے نا دکاناں، ساریاں دکاناں ٹوٹل، جیہڑیاں ٹوٹل نہیں ہے، جیہڑیاں ٹوٹل وی اندر تاں بالکل ہی نہیں ہے، بس جیہڑے باہر لوک بیٹھے نا، بس باہر ہی ہے نا ایس ٹائم، کیونکہ اندر تاں تھلے تاں پانی ہے، بہت زیادہ پانی ہے، لیکن جیہڑے بس لوک باہر ہی بیٹھے نا، اوہ ہی ویچ رہے، ٹھیک ہے نا۔ چھوٹے بھائی، کنے کنے دی پیٹی چونسے دی؟ ساری 1800، 1800۔ اچھا، جیہڑی مرضی جی، 1800، 1800، اوہنے وی سیل لا دتی بھئی 1800، 1800 روپے۔ تے ایہہ والی؟ اچھا، ایہہ 1600، 1600۔ ٹھیک ہو گیا۔ ظاہر ہے مال جنہاں دا تیار ہے نا، اوہناں نوں ضروری ہے ویچنا، نہیں تاں فیر ایہہ بہت نقصان ہوندا ہے۔ جنہاں دا مال تیار ہے نا، اوہ ضروری اوہناں نوں ویچنا۔ اوہ وچارے رکھ تے نہیں بہہ سکدے، اوہناں نوں لازمی ہے ویچنا، کیوں کہ خراب ہو سکدا ہے۔ اگر دو دو چار چار دانے وی خراب ہون تے کنا نقصان ہو سکدا ہے ایہناں نوں۔ ویکھو جی، اج تاں ساڈے مولوی صاحب نے نہیں چھٹی کیتی، باقی چھڈو۔ آ ویکھاں، سر لپیٹ کے کھڑا ہویا ہے۔ او تینوں اج مسجد وچ ہونا چاہیدا، توں ایتھے آیا کھڑا ہیں۔ نہیں۔ ہیں؟ بچیاں دے رزق لئی بڑا کجھ کرنا پیندا۔ آہو، تے اک چھٹی کر لو، اج 10ویں محرم الحرام ہے، کی ہو گیا؟ ایہہ نہیں حساب ہے۔ چھٹی جیہڑے ہن دیگاں پکاندے، اوہ کیوں نہیں چھٹی کردے؟ کیوں؟ اوہناں دی مجبوری ہوندی۔ تو خدمت تاں کردے پئے نا، اوہناں تاں دیگاں کما۔ خدمت ہی ہے تہاڈی، ایہہ ہوئے گا، مصالحہ ہوئے گا تے ہانڈے چ پاؤ گے۔ چلو، مصالحہ ہن اوہ لے کے کل کے۔ اج کی ریٹ لایا؟ فیکٹری والا نہیں آ۔ اج کی ریٹ ہے؟ 250 روپے دھڑی لائے، 50 روپے کلو لائے۔ واہ جی واہ، کیا بات۔ چھٹی نہ عید ہے، نہ بقرعید ہے، کوئی دن بعد چھٹی نہیں ہے۔ چند غریب بندے لئی اک چھٹی کرنا اک مہینے توں اتے دے برابر ہو گیا۔ ایہہ گل ہے، ایہہ گل ہے۔ ایہہ گل حقیقت ہے۔ اج تاں پانی بڑا وڈا، پانی بہت۔ پانی بڑا۔ ایہہ نہیں مان ہیگے۔ ہاں، صحیح گل ہے۔ ہر شے مہنگی ہے۔ بالکل صحیح گل ہے، صحیح گل۔ چلو یار، چلو، کھچ کے لیا بھائی، اوہ والا۔ ہاں، لیا، لیا۔ دھڑا دھڑ ویکھ لو لگے ہوئے۔ ایہدے وی جیہڑا نا بس ماڑیاں موٹیاں دکاناں کھلیاں ہوئیاں نیں، کیونکہ اندر تاں کجھ وی نہیں نا، اندر تاں بالکل خالی ہے۔ بس ایتھے ہی ہن جیہڑیاں دکاناں کھلیاں ہوئیاں نیں، بس ایہہ تھوڑیاں بہتیاں ہن کھلیاں ہوئیاں، کیونکہ اندر جیہڑا نا اندر پانی ہے، اندر پانی ہے تے تاں جیہڑا لوک فیر جیہڑا نا، جیہڑے چند اک لوک ہن نا، اوہ باہر آ گئے نیں، اوہ باہر ہی ویچ رہے نیں۔ دیکھو نا، اک ادھا ٹرک جیہڑا ہے، فٹافٹ لاہی جا رہے، نال ویچی وی جا رہے۔ تے ایہہ ایس سائیڈ توں تاں اوہناں پانی کڈھا دتا، اس سائیڈ توں تاں اوہناں پانی کڈھا دتا ہے نا، باقی اوہ دو سائیڈاں رہ گئیاں نیں، اوہدے وی انشاءاللہ لگے ہوئے ہن، اوہدے وی دھڑا دھڑ لگے ہوئے ہن کم کرن نوں۔ تے ادھر گاڑی اچ وی۔ تن ڈبیاں دا 1200۔ اج مہنگا کیتا ہویا۔ سارا آلو بخارے دی گڈی ہے جی۔ دیکھو نا، دھڑا دھڑ لگے ہوئے صفائی کرن نال، فٹا فٹ کیتی جا رہے، ٹھیک ہے نا۔ اک ادھی گڈی ہے جیہڑی، بس اوہی ہے۔ ماشاءاللہ، بس آ ایتھے ہی ہے تھوڑا جیہا رش۔ ہاں جی، آ چھٹی ہے نا، بس چند اک دکاناں ہی کھلیاں ہوئیاں۔ بس چند اک دکاناں کھلیاں، اندر تاں بالکل ہی نہیں نا، اندر تاں بالکل ہی کھاتہ خالی ہے نا۔ بس ایہی ہے جیہڑا کوئی چند اک دکاناں کھلیاں ہوئیاں نیں، بس اوتھے لوک لے رہے۔ سبز منڈی، کیونکہ ایہہ سبز منڈیاں نیں، ویکھ لو تسی کہ اج وی دکاناں چند اک کھلیاں، زیادہ نہیں، چند اک دکاناں کھلیاں نیں۔ تے اوہ وی جیہڑا نا اپنا روزی روٹی واسطے بیٹھے ہوئے نیں۔ حالانکہ اج 10ویں دا دن ہے، محرم ہے، چھٹی ہونی چاہیدی سی، لیکن اپنی روزی روٹی واسطے تے ہر بندہ بیٹھا ہے۔ دوسری گل ہے کہ پانی جڈا جڈا پانی ہے، ویکھو پانی کڈا کڈا پانی، ایڈا ایڈا وڈا پانی۔ زیادہ نہیں تاں چند اک دکاناں جیہڑیاں نا، اوہ ہی کھلیاں تے اپنی جیہڑا نا روزی روٹی کماونی۔ لالا، کی ریٹ دے رہے ہو اج ٹماٹر؟ 500 نوں؟ 500 نوں کہہ رہے ہیں جی ٹماٹر۔ نیبو جیہڑا 400 نوں کلو یعنی کہ دے رہے ہیں۔ تے جیہڑی ایہہ دھڑی ہے 500 نوں۔ ایہہ فروٹ، سبز منڈی والی سائیڈ تے پانی ہے، ٹھیک ہے نا، کیونکہ بہت پانی ہے جی، بہت زیادہ پانی۔ اگے وی نا ریڑھیاں والے وی لگے پھردے، کیونکہ میں وی نہیں اج وچ جا رہیا، بہت زیادہ پانی ہے نا، تے میں وی نہیں اج جا رہیا۔ ماڑے موٹے جیہڑے نا خرید و فروخت کرن لوگ آئے ہوئے ضرور ہے، ایہہ نہیں ہے خالی کہ ماڑے موٹے جیہڑے نا اپنے اوہناں خرید و فروخت کر رہے۔ جنہاں کول سودے کل زیادہ سی نا، فیر اوہ آ گئے کہ اوہ کھولدے پئے، اوہناں کھولے ہوئے، اوہ ویچ رہے نیں۔ بابا جی، اج کی ریٹ لائی توری؟ 200-250 روپے۔ اج چھٹی، اج مڑ بس کوئی ورلا ہی ہے۔ نا، نا، ٹھیک ہو گیا۔ تہاڈا مال بچ گیا تے کل ویچ لینا سی وادھا گھٹ کر۔ ہاں۔ دیکھو نا، چند اک دکاناں جیہڑیاں نا، اوہ کھلیاں ہوئیاں، ٹھیک ہے نا۔ تے ایہہ تاں کدی عید والے دن نہیں بند ہوئی منڈی، کدی عید والے دن وی نہیں بند ہوندی۔ ایہہ حالات ہوندا ہے، کیونکہ فیر یا عید پڑھدے آون نا تے اس وقت کھول۔ تے اج تاں ماشاءاللہ 10واں محرم ہے، چھٹی ہے، تے فیر وی لوگ جیہڑا نا ماڑی موٹی خرید و فروخت کرن آئے ہوئے نیں، فیر وی اپنا جیہڑا نا نظام چلا رہے۔ ایہہ ہے سبز منڈی والی سائیڈ تے پانی۔ تسی ویکھو، پچھے بچے جیہڑے نا نہا رہے نیں، تھوڑا جیہا دور کھڑے۔ لیکن ایہہ حالات ہے پانی، اگے تاں تسی جا کے ویکھو تے پانی ہے ہی بہت وڈا وڈا پانی، بہت وڈا وڈا پانی، چھوٹا نہیں، بہت زیادہ ہے۔ انشاءاللہ اگے جانے آں کہ تہانوں کوشش کرنے آں اودھر وی دکھانے، لیکن فیر وی کوئی ماڑے موٹے جیہڑے نا دکاناں ماڑیاں موٹیاں کھلیاں، ٹھیک ہے نا، زیادہ اوویں پراپر نہیں کھلیاں، لیکن ماڑیاں موٹیاں ضرور کھلیاں نیں۔ دیکھو، ایہہ لگے ہوئے نیں، شروع ہوئے ہوئے ہن پانی کڈھن نوں، جے نکل گیا تاں، کیونکہ پانی بہت زیادہ ہو گیا منڈی وچ، تاں واسطے جیہڑا نا۔ ہاں، ایہہ لاہور منڈی دے نظارے نیں، ایہو جیہے نظارے ہونے نیں کدھرے۔ توڑو توڑ ہی بہت پانی اج، بہت زیادہ ہی پانی ہے۔ ایہہ ویکھے نا، شروع ہوئے ہوئے، لگے ہوئے نیں کڈھن واسطے پانی۔ ہاں، گوڈے گوڈے پانی جی، گوڈے گوڈے، ایہہ گل صحیح گل۔